کیونکہ ٹائم ہوں تجھ رہے کاری صاحب دسی بنا لے آمنا لے لو انہاں دے آنیا تک کچھ لازا ساکو برداشت کرے سو والی انشاءاللہ انہاں کو سن سوں جیویں استاد راکم صاحب کو چپ کر کے سنے ہوئے ایویں ساکو لازا چپ کر کے سن گن سو والی انشاءاللہ سٹیج جانے تے سٹیج دے وارث جانے ٹھیک ہے جناب جیڑے نبی دے ذکر منہ بھی کھڑے بڑے دن اللہ انہاں دے رزق کی برکت عطا فرماوے ساؤنڈ الگ سی میڈا تے نیلے آکھا اللہ تعالیٰ بھائی دے ساؤنڈ کو رنگ لاوے اللہ ان دے کاروباری برکت عطا فرماوے اللہ ساریاں کو سکھ صحت نہ رکھے میں تیرے علاقے دا نیاز ماننا استاد صاحب بھی تیرے علاقے دا سبق سناونا ہے چند منٹ دی حاضری ہے اللہ تعالی ساری حاضری قبول فرماوے تو سب میرے واسطے دعا کرے سو اللہ سارے صحت دے اندر آواز دے اندر برکت عطا فرماوے جنہ دی انتظار ہے یہ پہنچ گئے کیوں ہی سٹیج دے آسن تے میں قاری صاحب دے حوالے کرے سوں ایک نعرہ سناؤ تے میں سرکار دا ذکر سناوا نعرے تکبیر یکا زور لائے گئے اچھا ماشاءاللہ ٹھیک ہے نعرے تکبیر ماشاءاللہ نعرے رسالت اللہ تیرے بابے کو جنت دے دے چاچے نواز کو اللہ جنت اچ اعلی مقام عطا فرماوے تمام موتادی اللہ بخش فرماوے نعرہ خلافت نعرہ حیدری سب تو پہلے آقا دا ذکر پڑھا جیا اس بعد نبی دے صحابہ دا ذکر آخری ذکر آل محمد انشاءاللہ ٹھیک ہے جناب ماشاءاللہ یہ صحیح نال ہومن تک کھلے نہیں لگ دے یہ صحیح نال ہومن تک کھلے نہیں لگ دے سیاں والے کملے بھی جھلے نہیں لگ دے جیڑے کملی والے دے کمی نے ناصر کدیں دنیا داران دے تلے نہیں لگ دے کدیں دنیا داران دے تلے نہیں لگ دے اللہ ہوئے مٹھا اللہ من دی چاسے میں نہیں آکھنا آکھو سبحان اللہ دل آکھی تعالی ناوے نتا نیدر ٹھیک ہے جناب اللہ ہوئے مٹھا اللہ من دی چاسے جے ہوئے محبت سارے سنی بریلوی اکثر جلسے چ نیندران کریں جنہ کو انتے کوئی نہیں سمجھنے رہا توجہ ہے نا اکثر وہ جلسے سے نیندران کرنے اللہ انہوں نیندر سلامت رکھے جیرے جاگ دے بیٹھے والا طرح جاگنا قبول فرماوے آپ توجہ شیر سنامن لگا کہ اللہ ہوئے مٹھا اللہ من دی چاسے جے ہوئے محبت تا آمن دی چاسے اے نبی دی ہے محفل تو خوش تھی کے باویں جے دل نال سن سے سنامن دی چاسے جے دل نال سن سے سنامن دی چاسے آخری ربائی استاد راکم صاحب دی نظر پہ کرینا کہ سکھ سہارے دی رکھدا ہی میں جے کریں بس سہارے دو آبے سہارا نہ رہے سکھ سہارے دی رکھدا ہی میں جے کریں بات سہارے دو آبے سہارا نہ رہے تیری بیڑی کنارے تے لگ سکتی ہے نال کندھی دے آبے کنارہ نہ رہے تو کنارے تے آ لطف آسی تے کو ایویں بروچ نہ رول بے کنارہ نہ رہے ایویں بروچ نہ رول بے نظارہ نہ رہے اے میری دعوت پنجتن دے در اتے آ میری دعوت پنجتن دے در اتے آ اپنی وقت بنا بے وقارہ نہ رہے تیڑا آمن نہ آمن مقدر تیڑا جیڑے آویں دے ہن با نصیب ہوں دے ہن ایو فرمان آقا دا بھولنا منجے ساڑے حبدار ساڑے قریب ہوں دے ہن بڑی مہربانی بڑی مہربانی ایو فرمان آقا دا بھولنا منجے ساڑے حبدار ساڑے قریب ہوں دے ہن اسا قائل قول اصول دے ہیں اسا نوکر سین بطول دے ہیں ساکو آکل خوف حشر دا نہیں اسا امتی پاک رسول دے ہیں اسا امتی پاک رسول دے ہیں حسنین دے نانے دی شان دے اندر ایک نات سناون لگا تو سن درود پڑھو چاہ کہ میں نبی دی شان دا سیرہ سناون اچھا اچھا پڑھو چاہ سلام علیکہ یا رسول اللہ والسلام علیکہ یا حبیب اللہ سنیو شالا وس دے رہو کل انبیاء دا سردار آیا کل انبیاء دا سردار آیا آکے نبی نے جگ کو وسایا
آکے نبی نے کو بسایا کل انبیاء دا سردار آیا کل انبیاء دا سردار آیا آکے نبی نے جگ کو بسایا آکے نبی نے جگ کو بسایا کل انبیاء دا آیا کل انبیاء دا سردار آیا آکے نبی نے جگ کو وسایا آکے نبی نے جگ کو وسایا کل انبیاء دا سردار آیا انبیاء دا سردار آیا آکے نبی نے جگ کو وسایا عرض کریا کائنات سرکار آئے بی بی آمنہ دی جھولی پاک عبداللہ دا ویڑا مکے دا سونا شہر توجہ شیر سنانے لگا ہائی آمنہ دی جھولی عظیم ہائی آمنہ دے جھولے عظیم ہائی آمنہ دے جھولے عظیم آیا جھولی جیدی مدنی گلی میں آیا جھولے جیدے مدنی کرے میں آیا جھولی جیدی مدنی کرے میں چم چم کے بی بی سونے کو چایا چم کے بی بی سونے کو چایا آکے نبی نے جگ کو وسایا آکے نبی نے جگ کو وسایا کل انبیاء دا آیا کل انبیاء دا سردار آیا آکے نبی نے جگ کو بسایا ایک پوڑے کھوتے نبی دا ذکر نہیں پیا تھیندا آکو نہ حافظ آباد دے اندر نہ لئیے دے اندر نہ بکر دے اندر آکو ہر جاتے آقا دے چرچے شیر سناون لگاوے ارشاد خوشیاں فرشاد چرچے ارشاد خوشیاں فرشاد چرچے ارشاد خوشیاں فرشاد چرچے مولا نے کیتے سونے دے خرچے مولا نے کیتے سونے دے خرچے مولا نے کیتے سونے دے خرچے میلاد پہلا ہے رب منایا سبحان اللہ کیا بات ہے واہ واہ بڑی مہربانی شرح وزیر آؤ کہ میں کوتاہیوں کو یاد آنے تقریباً 35-40 سال تھی کہ ساکھوں نبی دا ذکر کریں نے پیر گامن شاہ صاحب جلسے سونے سے نال بھی پڑھ دے رہے ہیں اتھا تقریباً کافی عرصے بعد جلسہ تھے نہ پائے ایمیں دے نا ان کیا اے باسے آخری ہوئے یا ہر سال ہوئے انہاں کنتا پوچھو جرے کرائی پائے شالا وزیر آؤ آکو ہر سال آقا دا ذکر ہوئے شیر سناون لگا پوری توجہ ہوئے میلاد پہلا خدا منایا ہے والآؤ توجہ انبیاء دی سنت انبیاء دی صحابہ دی اللہ دے ولیاں دی سنت شیر سناون لگا جائے جاتے ہوئے سیدہ ملا دے جاتے ہوئے سیدہ ملا دے جائے جاتے ہوئے سیدہ ملا دے غربت نہیں راضی بیڑے آبادے غربت نہیں راضی بیڑے آبادے غربت نہیں راضی بیڑے آبادے اللہ والے آنے ساتھوں دسایا اللہ والے آنے ساکو دسایا آکے نبی نے جگ کو وسایا آکے نبی نے جگ کو بسایا دلی دا باکو شہرے دلی دا شہرے دلی دا بادشاہ نبی دی محفل سجائیے سارے امیر لوگوں کو کٹھا کر کے ایوان صدر دے اندر حکم دیتا جرے سارے کٹھے ہو ونجن دروازے بند کر رہی ہوئے اور سکون نال آقا دا ذکر سو آنکھوں دروازے بند ہو گئے ایک دلی دی بڑھڑی ہے غریب دادی ہے ٹردی ہوئی سنس نبی دے میلاد دی محفل ہے جدا کولائی ایوان صدر دے کولائی سنتریاں کو آدھیے میں کو اندر ونجن لے میں نبی دا میلاد سن سنتریاں دے امام بادشاہ دا حکم میں ہوں کوئی نہیں مان سکتا دروازے لاکن بند ہو گئے اب یہ میں کو ونجن چلو میں جتیاں تے بیٹھی راسا میں کو نبی دا میلاد سنن لے آدھر اما بادشاہ دا حکم میں ہوں کوئی نہیں آ سکتا رو پئیے آدھی چھڑا اکبر بادشاہ دا نبی تا نہیں ہی کو
اکبر بادشاہ دا نبی تو نہیں، یہ تو پوری کائنات دا رسول ہے، چلو اتنا نہیں منجن دے دے گھر چمنے نہیں ہاں آکھو گھر گئی ہے غریب دا دی آئی ویڑے بوہاری دیتی ہے صاف ستھرا بیڑا کیتے پوری نبی دے ملاد دی بچھائی ہے ایک میں جے نکم میں مولی کو سٹے آکھ اس میں کو نبی دا ملاد سنا مولی سوچے بڑی غریب ہے کیا دے ہونا ہے توجہ ہے یہ گال ہے نا یہ کیا دے ہونا ہے ہوں آئین غین چکیتا ہوں آکھے 12 ربیع الاول سوار دی رات مکہ دا شہر پاک عبداللہ دا گھر بی بی آمنہ دی چھولی کائنات پہ کائنات وارث تشریف جنائے وما علینا الا البلاغ المبین مک گیا ملاد پڑڑی آکے مول صاحب مک گیا ملاد وہاں کے ملاد تو سویر دا مک گئے وہاں کے تیڈی نیت تیڈی نال آئے واہ چاچا غلام علی تو بجو ہوئے تیڈی نیت تیرے نال میری نیت میرے نال میں تا محبت نال آقا دا ذکر کرائے آنکھو راتی ستی ہے حسنین دا بابا تشریف گھنا ہے غریبان دے ویلے وسین دے محمد آؤ توجہ سرکار آئے سویر دا دائمے دیلی دا شہنشاہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ میں بڑھڑی دے دروازے تے آکے چوکٹ کو چمدہ کھڑے میں کول آئی آدھیے تو اللہ دا ولی ہے بڑا نیکے میں غریب کتھا تو کتھا چوکٹ کو کیوں کھڑا چمنے آپ دے اکیاں چنیر لڑ پہ آکو دیلی دے شہنشاہ فرمایا ہو بھی مبارک میلاد کی تئی مبارک میلاد کی تئی ہو بھی مبارک میلاد کی تئی رو رو کے سی کو میں یاد کی تئی رو رو کے سی کو میں یاد کی تئی رو رو کے سی کو میں یاد کی تئی زہرا دا بابا تیرے ویڑے آیا بڑی مہربانی جناب یہ آپ مانڈا بیٹھا یہ جے بندے میں کو خانن جرے واہ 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 شالا وزیر آؤ تاری زندگی ہوئے بڑی مہربانی کل انبیاء دا سرکار آیا کل انبیاء دا سرکار آیا آکے نبی نے جگ کو وسایا آکے نبی نے جگ کو وسایا میں کیا ہماری اوقات کیا ہے میں کیا ہماری اوقات کیا ہے میں کیا ہماری اوقات کیا ہے جیدہ سناخا خود کبریا ہے خود کبریا ہے بخشش دا ہیلا فرید بنایا بخشش دا ہیلا فرید بنایا آکے نبی نے جگ کو وسایا آکے نبی نے جگ کو وسایا کل انبیاء دا سردار آیا کل انبیاء دا سردار آیا آکے نبی نے جگ کو وسایا جنگلے وچ کئے آجڑی دے تار چولے تھائے تو نے نظریا سبحان اللہ سبحان اللہ کیا بات شالا وزیر آؤ جے جنگلے وچ کہیں آجڑی دے تار چولے تھائے تو نے نظریا تے کو کھیر پلے دا بکری دا بھتا کھولے تھائے تو نے نظریا تے کوہ دور پہاڑ دی چوٹی تے دور پہاڑ شوکت سر سر تور والا ہمیں کولے تھے تو نے نظیرہ سبحان اللہ کیا بات مولا تو نے نظیرہ میں نے یاد فرمایا اچھا میں کو بولے نے میں کو بولے نے ہاں بے نیاد دی بارگاہ جات کی تھی مولا تو کتنا مسئلہ ہے کو کتنا گولوں بے نیاد فرمایا جے میں کو بولنا چاہتے ہو اور دسانا سکھ سید بھری کہیں
خوشیاں دی سکھ سیت بھری کہیں خوشیاں دی تارا بچ دیکھ میں دس پوسا کی نہ آن دے کھویا کربل دے صدمہ بچ دیکھ میں دس پوسا میں دس دا شوقت ہر جاتے شوقت ہر جاتے کائنات وچ دیکھ میں دس پوسا میں کٹے دے یہ محبوب دی بس آزا وچ دیکھ میں دس پوسا انبیاء دا سردار آیا کل انبیاء دا سردار آیا آکے نبی نے جگ کو وسایا آگے نبی نے جگ کو بسایا اما حلیمہ دا ایک شعر سنا وجہ کیونکہ میلاد دا حصہ ہے اما حلیمہ جیڑی نبی کو چاہ کے سینے نال لائے طائف تو ٹور جو لیے حلیمہ پاک آدم نبی کو سینے نال لائے سونے کو چاہے آمنہ دا لال چاہ کے جنہ ٹوریاں میں کیا ڈٹھے میرے نال دیا کوئی آندہ پہ توجہ ہے جناب وہ کیڑی شے پہ آندھی ہے کون بھی آندھ ہے آؤ اممہ حلیمہ کیڑی گال کیتی ہے اممہ حلیمہ پاک فرمایا آہائے سرکار کو چایا آگ چا شرم نہ کر سبحان اللہ کا نوے نیکی مل ویندی ہے پکی گال ہے علماء فرمائنن نوے نیکی سبحان اللہ دے نوے آکو نوے نیکی مل دی ہے نوے گناہ معاف تھی ویندے نوے درجے یہ سودا گھاٹے دیتا نہیں منافع ہے نا ہون اگا تیری اپنی مرضی آؤ توجہ تو ناک سے تو میں سنتیاں کو آگ صاحب سبحان اللہ کو کھڑے ٹھیک ہے جناب آؤ توجہ علیمہ پاک فرمائن دیئے آئے سرکار کو چایا ہورا میرے نال نال آیا سرکار کو چایا ہورا میرے نال نال آیا سرکار کو چایا ہورا میرے نال نال آیا آنکھوں محنت کر کے لفظ لکھ دے آئے محنت کر کے لفظ لکھ دے آئے اوکیاں سورم پڑھ دے آئے ابو اگر سبحان اللہ دا سلہ نہ ملے تو بیٹھا رہا میں بسم اللہ التحیات پہ اسا کہے کو سنا رہا ہے تو ہارے واسطے لکھ کے آیا تو سا حوصلہ افزائی کرنی ہے آؤ توجہ شیر سنا لگا سرکار کو چایا ہورا میرے نال نال آیا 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 اللہ کرام کمایا سونا جھولی وچ آیا اللہ کرم کمایا سونا جھولی وچ آیا شالا مولا نے ودھایا سرکار کو چایا میرے نال نال آیا سرکار کو چایا ہورا میرے نال نال آیا اما حلیمہ پاک فرمائیں دیئے نبی کٹا جیتے بلا کے ٹور جلیاں تے میں دل چویں دیا دیاں ملیا اللہ دا انعام جہنے ملا کے غلام اللہ دا انعام جہنے ملا کے غلام جہندی ذات تے دیکھو اللہ پڑے دا سلام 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 عید سیر مگاوا قرآن سنا سیر مگاوا قرآن سناوا مولا سید دا جگایا سرکار کو چایا شالا وزیر آؤ تاری زندگی ہوئے او
تے دندایاں جڑیاں پہلے ٹر گئیاں اٹھنے حلیمہ تو تو بعد وچ گئی اساں مکے پہلے گئی ہیں بال چاہ کے کتنا سفر کر کے وال آئے تو پچھو مل نہیں سواری دا سودا کیتے آپ نے فرمایا میں بھی ہوا ہاں سواری بھی ہوا ہے پر سوار تبدیل کیتے جے کچھ آئیاں نا یہ دا کرم لال دا جتا میں دید میں دیا میری داچی دا پہلا قدم تھے دے انہاں دایاں کیا اسامی مکے چوبال چاہیں سابو تو پتہ نہیں لگا یہ کتھو چاہیں تو کہندے گھروں چاہیں یہ کہندہ بچڑ ہے کیڑا محل ہے کیڑی جا تو چاہیں حلیمہ پاک فرمایا اور سوا میں کتھو چاہ کے آئیاں گئیاں ہاشمی محل اٹھے رب دے تجلے محلے اٹھے رب دے تجلے گئیاں ہاشمی محلے اٹھے رب دے تجلے چایا آمنہ دا جان ہو گئے بخت سولے دا جان ہو گئے بخت سولے چایا آمنہ دا جان ہو گئے بخت سولے جنو ناچتے بلایا مولا اے جرنگ لایا جنو ناچتے بلایا مولا اے جرنگ لایا سارا دوریاں مکایا سرکار کچایا میرے نال نال آیا سرکار کچایا اور میرے نال نال آیا سرکار کچایا اور میرے نال نال آیا حلیمہ پاک فرمایا تو سچاتے بال امیران پوری پوری توجہ ہے آپ فرماوے نہ دائیاں تو سچاتن بال امیران دے امیران دے ککہیر دما یک چاہیاں سوڑے رب دے رہا متبالی میں جاگیر دما یک چاہیاں ہر آنکھ مجبور تے بے وس دے ہر نیر دا مالک چاہیاں چاہیاں خواب خلیل دا میں تقدیر دا مالک چاہیاں سرکار کچایا پوچھتی پڑے ہو شاءاللہ منظر ہو مہربان جناب آئے تو من گھن چار صحابہ جھڑ چنگے تنئی پراما جدو یہ تھک کے بیٹھے ہو شارع وزیرہ اور نبی دے صحابہ آکو اے بھی پنجتن درد نوکر ہے میرے نبی دے درد نوکر ہے جنہاں ساری زندگی میرے آقا دے درد نوکری کی تھی ہے وہ کتنی شان والے شیر سنانے لگا چلو میں بیا چا پڑھنا آئے من یار سہی دے چارے من یار سہی دے چارے چلو ٹھیک ہے جناب چلو ایک دوسرا بندے میرے نال ٹھیک ہے چلو پہلا تو سمجھنا آئے تو من گھن چار صحابہ جھڑے چنگے تنئی آئے جھڑے چنگے تنئی تو من گھن چار صحابہ جھڑے چنگے تنئی تو من گھن چار صحابہ جھڑے چنگے تنئی جھڑے چنگے تنئی پہلا سیدہ یار صدیق پہلا سیدہ یار صدیق پہلا سیدہ یار صدیق ہر مزارچ سیدہ رفیق ہر مزارچ سیدہ رفیق ہر مزارچ سیدہ رفیق سینے لئی پہ زہرہ دا بابا جھڑے چنگے تنئی جھڑے چنگے تنئی تو
گھن چار صحابہ جڑے تنے ہاوے جڑے چنگے تنے لو جسیدہ یار فاروق اٹھا سیدہ یار فاروق لو جسیدہ یار فاروق رکھنا دل وچ غلط شکوک رکھنا دل وچ غلط شکوک ایسے جنت نادا محابہ جڑے تنے تساں آکھو جنت علی دیونی ہے ٹکٹ علی دیونی ہے تے اودے بچڑے نوجوانان جنت دے سردار اے سچ ہے اب یہ گال سچی ہے بچڑے نوجوانان جنت دے سردار ٹکٹ علی دیونی ہے تے اے بھی مولا علی دا فرمان ہے میں ٹکٹ اون کو دیساں جنہ دے سینے انہاں دا پیار ہو سی توجہ بڑی مہربانی صدیق اکبری میں آندے پین مولا کائنات آندے پین صدیق علی کو دیکھ کے مسکرا پائے علی صدیق کو دیکھ کے یہ حدیث پاک کھڑا پڑھنا علی سی فرمایا صدیق کیوں مسکرا پائے اب کتی سونا میں تو سب مسکرا پائے ہو صحیح فرمایا تو دے ساتھ صحیح سونا میں تو ہی واسے مسکرا پیا میں نبی کو سنیا ہاں جنت ٹکٹ علی دے سی میں نبی کو سنیا ہے علی جنت دی ٹکٹ دے سی تو سب کیوں مسکرا پائے ہو صحیح فرمایا میں تا مسکرا پیا تیری گالی سچی ہے ٹکٹ میں دیونی ہے کہ میں دیونی ہوں کوئیں جندے سینے تیرا پیار ہو سی آت توجہ بڑی مہربانی شیر سناون لگا پوری پوری توجہ دو جسیدہ یار فاروق تو جسیدہ یار فاروق رکھنا دل وچ غلط شکوک رکھنا دل وچ غلط شکوک ویسے جنتی نادا محابہ جڑے تنے ہاوے جڑے چنگے تنے تریجا سیدہ یار عثمان سنیو بے حساب چنگے تنے جڑے چنگے تنے انا مدینۃ العلم و علی بابھا سرکار فرمائے میں علم دا شاعراں علی دا دروازہ ہے ای حدیث دیتا علی دا سیرا سناوا چاہ ٹھیک ہے جناب نعرہ تکبیر ہولے ایسا کو نعرہ تکبیر دعا کرنا زور نہیں لاؤنا میں ڈھیر ٹائم نہیں پڑھنا وہ ایک نعت خان نہیں ہوں کاپی میں شروع تھے جلسے تے پڑھ دا آیا بغیر کاپی دے پیچھے وال کاپی چچاؤ بہت پڑھ دا ایک بڑھڑا بیٹھا ہم جلسے دے بیچ وہ کھونڈا چاہ کے میں اٹھیا وہاں کیا بابا بائے تھی بات میں مکھیندہ پیا بائے تھی وہاں کہ بابا تو پڑھ میں تے کو کئی گال نہیں آدھا تو پڑھ میں وہ کو بتا گولے نا جڑا تے کو ساتھ ہے میں جلدی مکھینا بڑی مہربانی اللہ تعالیٰ کو سلامت رکھے چند منٹ دی حاضری ہے تے وہ تو محبت نہ پامیں ایک کافی سالہ باتوں کو نہ بھول گئے سبحان نہ کھڑدا یہ بہت دیر بعد جلسہ تھا ہے نا مجبوری تہاری بھی ہے تے مجبوری ساری بھی ہے آج توجہ سناوا میرے آقا نے فرمایا میں علم دا شاعراں علی ہوں دا دروازہ ہے آ سناوا ہکڑو شعر آئے ہے علم دا شعر دا باب علی واہ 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 نعرہ تکبیر نا محبت اللہ نعرہ سنا نعرہ تکبیر نعرہ رسالت ادھے بندے ہاتھ ای چینن ادھے سنتی بیٹھے اللہ تیرے ہاتھ پھالے تو بچاوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری پنجاں تے بارہ دے صدقہ شالہ ایک کائیں دے محتاج نہ تھی من ہاتھ ہکے در تو سوا آؤ آئے ہے علم دے شہر دا باب علی جہندے در تو پڑھندن پاک ولی نا مشکل وچ گھبرایا کر تو نعرہ علی دا لایا کر تو نعرہ علی دا لایا
مشکل وچ گھبرایا کر تو نعرہ علی دا لایا کر نعرہ علی دا لایا کر تو نعرہ علی دا لایا کر آ گئے علی مولا خوشیاں منایا ہو راوی عرشا تو فرشا پہ آیا ہے آ گئے علی مولا خوشیاں منایا ہو راوی عرشا تو فرشا کے آیا ہے اے نوری سیرے پردے ہن اے نوری سارے پردے ہیں ودے ذکر علی دا کر دے ہیں نا حق دے پردہ پایا کر تو نعرہ علی دا لایا کر نعرہ علی دا لایا کر تو نعرہ علی دا لایا کر آؤ بیا شیر سناوا لگا میرے آقا دا فرمان کیڑا فرمان شیر سناوا حسنین دے بابے دا رب شان ودھایا ہے ہاتھ نب کے علی سیدہ سرکار دسایا ہے حسنین دے بابے دا رب شان ودھایا ہے ہاتھ نب کے علی سیدہ سرکار دسایا ہے جد میں مولا ادا مولا علی جد میں مولا ادا مولا علی جد میں مولا ادا مولا علی فرمایا خمتے پاک نبی جد میں فل دے وچ آیا کر تو نعرہ علی دا لایا کر بابا سور نال سنا نعرہ نعرہ حیدری نعرہ حیدری شالا بس دے رہا ہو تاری زندگی ہوئے اللہ تعالی بچہ دی خیر فرماوے آؤ میرے مسلک دے عظیم عالم دین مفکر اہل سنت مجاہد اہل سنت پیر طریقت رابر شریعت جناب قبلہ مفتی قبلہ محمد اشفاق احمد صاحب سعیدی مہروی آپ تشریف گھنائیں ایک بلند آواز نال آپ دے آمد دا ایک نعرہ سناؤ چا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت بڑی مہربانی جنہاں دی انتظار آئی سٹیج دی زینت تشریف گھنا ہے میں مکیدہ پہ بس آؤ توجہ بس آخری دو شیر پہ سنینا حاضری مکمل اللہ دا کو سلامت رکھے اے علم دے شیر دا باب علی علم دے شیر دا باب علی کہد در تو بڑھ دل پاک ولی نہ مشکل وچ گھبرایا کر تو نعرہ علی دا لایا کر تو نعرہ علی دا لایا کر تو نعرہ علی دا لایا کر اور توجہ شیر سنانے لگا پانچ تن دے نوکر ہیں یارو حوالی ہے دل وچ علی وس دے لگ دے حلالی ہے تن دے نوکر ہے یارو موالی ہے دل وچ علی وس دے لگ دے حلالی ہے ای درد نوکر تر گئے ہن ادھر دے نوکر تر گئے ہیں کئی منگتے چھولیاں بھر گئے نہ سوچ چ وقت بنایا کر تو نعرہ علی دا لایا کر نعرہ علی دا لایا کر تو نعرہ علی دا لایا کر بڑی مہربانی اللہ تعالیٰ کو سلامت رکھے بڑا سونا سونے میں ہوں جی میں جی جی انشاءاللہ واہ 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 نعرہ حیدری چلو والا پیا پڑھنا بڑی مہربانی پگ تن دے نوکر ہے یارو موالی ہے دل وچ علی وسدا ہے بے شک حلالی ہے سبحان اللہ سبحان اللہ شالا وزیرہ اور نعرہ سور نال سنا علی دا نعرہ حیدری
شالا وزیرہ بجتن دے نوکر ہے یارا حوالی ہے دل وچ علی بس دے بے شک حلالی ہے ای درد نوکر تر گئے ہیں درد نوکر تر گئے ہیں کئی منگتے جھولیاں بھر گئے نہ سوچ چ وقت ونجایا کر تو نعرہ علی دا لایا کر نعرہ علی دا سبحان اللہ ماشاءاللہ یہ ہے جناب